حضرت عمارہ پہلے اپنا پتر حبیب بن زید کٹوایا بھی صحیح تے جلوایا بھی صحیح. مسلمہ قذاب نے گرفتار کر لیا حضرت حبیب بن زید نو. آپ دے بیٹے سن. پتہ ہے اس دن شیخ عمر بغداد شریف والے میں ویسے 12 زخم پڑے سن تے انہاں اس دن سیالکوٹ انہاں دی تقریر بھی سی تے میں بھی سا. انہاں فرمایا نہیں عمارہ نو 80 زخم لگے میدان احد وچ. میدان احد وچ حضور دا دفاع کردیا عمارہ نو 80 زخم لگے. تے جدو جنگ مکی تے حضور نے فرمایا ملتفت یمینا ولا شمالا الا ورأیتها تقاتل دونی. جدو غزوہ احد شریف ختم ہو گیا نا تے حضور نے فرمایا میرے غلاموں اے عمارہ میں جدھر بھی ویکھیا اپنے نبی کا دفاع کر رہی تھی. 2 پتر بھی گئے ہوئے سن حبیب تے عبداللہ تے زید انہاں دے شوہر سن وہ بھی گئے ہوئے سن. جدو پتہ چلیا حضور تے حملہ ہویا تے وہ بھی مدینہ پاک تو حضور کا دفاع کرن آ گئی. یہ ہے مسلمانوں کی مائیں.